ایہناں چھڑیاں دے مذاق نہ اڈایا کر، ایہناں چھڑیاں نوں جگتاں تے ٹچکراں نہ ماریا کر۔ ویرا، ایہناں چھڑیاں دے دل نہ دکھایا کر، چھڑیاں دے دکھ کوئی چھڑا ہی سمجھ سکدا اے۔ ویرا، ایہناں چھڑیاں نوں نہ ستایا کر، چھڑیاں دی ہا اللہ دا عرش ہلا چھڈدی اے۔ گزشتہ روز میں سانگلہ ہل دے علاقے دے وچ ساں۔ دوران پروگرام اک جوان اٹھ کے کھڑا ہو گیا، مینوں آکھن لگا، "گھمن صاحب، تہاڈی اس گل دی مینوں کوئی سمجھ نہیں آئی۔" میں آکھیا، "بیلیا، شادی شدہ ایں؟" آکھن لگا، "جی ماشاءاللہ۔" میں آکھیا، "خیر نال کنے بچے نیں؟" "اے جی چار بچے حیات نیں۔" تے میں آکھیا، "چار بچے حیات نیں تے واہیات کتنے نیں؟" اے نہیں، دراصل نا، اوہ دو پورے ہو گئے سن۔ میں، ایہدا مطلب دو پورے ہو گئے سن، ادھے ادھے چار کہے نیں۔ میں آکھیا، "بیلیا، گل میں کھول کے دس جانا، کوئی تہانوں سمجھ آوے یا نہ آوے، اوہ تہاڈا مسئلہ ہووے۔" کوئی بندہ عدالت چ گیا نا، جج دے سامنے پیش ہویا تے آکھن لگا، "جج صاحب، میں اپنا کوئی وکیل نہیں کرنا، اپنی بات، اپنا کیس میں خود لڑاں گا، خود گل کراں گا۔" جج نے آکھیا، "جی گل کرو۔" جدوں اس بندے نے جج دے سامنے گل کیتی نا، تے جج نوں کجھ سمجھ نہ آئی۔ جج آکھن لگا کہ یار، تیری گل دی کجھ سمجھ نہیں آئی، کوئی وکیل ہی لے کے آ۔ اوہ بندہ مسکرا کے تے آکھن لگا، "جج صاحب، سمجھ تہانوں نہیں آئی تے وکیل میں لے کے آواں؟ میں گل کیتی اے، ہن سمجھن دی تسی کوشش کرو۔" میں آکھیا، "بیلیا، شادی شدہ ایں، تینوں کواریاں دے، رنڈیاں دے، چھڑیاں دے دکھ تینوں سمجھ نہیں آ سکدے۔ تیرا وی رات دے 4 وجے تک بسترا ٹھنڈا رہوے نا، تے فیر وی تینوں آپ ہی سمجھ آ جاوے، تے فیر آپ ہی پیا بولیں۔" اگلے دن اک میرا بیلی مینوں آکھن لگا، "گھمن صاحب، درس دیندے رہندے ہو، سمجھاندے رہندے ہو کہ صبر دا پھل مٹھا ہوندا اے، صبر دا پھل مٹھا ہوندا اے۔" میں آکھیا، "میں نہیں، بڑے بڑے سیانے دانش دانا، دانشور پرانے آکھ گئے نیں کہ صبر دا پھل مٹھا ہوندا اے۔" آہندا، "میں ایسے گل دے وچ صبر کردا رہیا کہ پھل مٹھا ہو جائے تے کل دوجا پھل وی کوئی ویاہ کے لے گیا جائے۔" میں آکھیا، بیلیا، اللہ فرماندا اے، "إن الله مع الصابرين"، کہ اللہ صبر کرن والیاں دے نال۔ میں توکل علی اللہ رکھ۔ مینوں رو کے تے آکھن لگا، آہندا، "گھمن صاحب، اس باغ دی میں راکھی کر کر تے ساری عمر گزاری، جداں پھل پکن تے آیا تے لے گئے ہور وپاری۔" حضرات ذی وقار، اگلے دن مینوں اک میرا بیلی ملیا اے۔ میں جدوں اوہنوں ویکھیا، بڑے عرصے توں بعد میں اوہنوں ویکھیا، میں کہیا، "بیلیا، کی گل، اوہ رتاں، اوہ شباب، اوہ حسن کتے گیا؟ ایہہ سر دے وال جھڑن لگ پئے نیں، سر ویہلا ہونا شروع ہو گیا اے۔" میں آکھیا، "بیلیا، کی گل، داڑھی دے وال چٹے ہونے شروع ہو گئے نیں؟" میرے سینے لگ کے رون لگ پیا۔ میں آکھیا، "بیلیا، نہ رو، کیوں رویا ایں؟ جند جیوی او، مینوں دس تے سہی کیوں رویا ایں؟ جوانیاں مانیو کجھ بول وے، لب کھول تے سہی، مینوں دس تے سہی کیوں رویا ایں؟" میرے سینے لگ کے آہندا، "گھمن صاحب، شادیاں دا سیزن چلدا پیا، کل پھلاں نال سجی اک کار ویکھ لئی اے۔" میں اوہنوں گھٹ کے سینے لا کے میں آکھیا، "بیلیا، تیرا غم میرا غم اک جیسا صنم، تیرا غم میرا غم اک جیسا صنم۔" میں آکھیا، "بیلیا، تیرا دکھ میرا دکھ اکو ای دکھ اے، تے دکھیے دی گل دکھیا سندا اے، سکھیے نوں کے خبراں۔" اماں دی نونہہ نال پیار کرن والیو، منے دی اماں نال پیار کرن والیو، توجہ فرمایا جے، دل تے ہتھ رکھ لوو، پچھو اس کوارے نوں، اوہدے دل تے کی بیتدی اے، کی گزردی اے۔ جدوں اوہدے کولوں پھلاں نال سجی ہوئی گڈی گزردی اے، کلیجہ پانی پانی ہو جاندا اے۔ ہاں، اللہ دا عرش ہلا چھڈدی اے۔ حضرات ذی وقار، توجہ فرماؤ، ویاہے ورے اس گل نوں نہیں سمجھ سکدے، ایہہ چھڑیاں دے دکھ چھڑے ہی سمجھ سکدے نیں کہ جدوں رات دے 3 وجے تک بسترا گرم نہ ہووے، پتہ ہی نہیں لگدا کہ لمبائی کیہڑی اے، کمبل دی چوڑائی کیہڑی اے، ساری رات پیمائش کردیاں گزر جاندی اے۔